نہیں سمجھیا رب دا قرآن ہے۔ اللہ پاک نے اپنے قرآن اندر اعلان فرمایا ہے دنیا دے لوگو اے جڑا بے نمازی ہے میں رب دنیا اندر بھی انہوں عذاب دے دینا وا۔ اور نوجوانا اے اپنے ذرا دل تھام کے بہ جا، کیوں ساڈے دل اندر ڈر کیوں نہیں آندا، ساڈیاں اکھاں چ اج آنسو کیوں نہیں آندے؟ اوندی وجہ اے وے اسی گناہ کر کر کے ساڈے دل کالے ہو گئے، گناہ کر کر کے ساڈے دل پتھر ہو گئے۔ او اللہ دی قسم ہے اسی تے پتھر بھی ویکھے نے جڑے اللہ دے ڈر تے خشیت دی وجہ تو ریدا ریدا ہو جاندے نے، او پتھراں اندروں بھی پانی نکل جاندا ہے۔ او پتھراں تو زیادہ دل سخت لے کے بہنے والو، اے دنیا عارضی ہے، دنیا دل لگان والی جگہ نہیں۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنسَى۔ اللہ فرماندے نے جڑے بندے میرے ذکر تو اراد کر دینے، ذکر تو مراد نماز جے علماء موجود نے، ذکر تو مراد اللہ دی بندگی ہے۔ جڑے لوگ نمازاں نہیں پڑھ دے لاہوری اردا گرد تو آنے والے پیغام سن کے لے جا، جڑے لوگ نمازاں نہیں پڑھ دے اللہ فرماندے نے میں ان دی معیشت تنگ کر دیاں گا، ان دے کاروبار اندر میں رب برکتاں اٹھا لانگا، کما لکھاں کما کروڑا بینک بیلنس جمع کر لے رب برکتاں ہی ختم فرما دے گا۔ پاویں کروڑا کما لے لکھاں کروڑا کما لے کر اندر بھوک نہیں جائے گی، رونا ہی رہے گا، مرو مرو دی آواز آئے گی۔ ان دی وجہ وے تو رب دا حق ادا نہیں کر رہا، ان دی وجہ وے جڑا رزاق کے ان دے اگے تو اپنا سر نہیں جھکا رہا، او تیرے کاروبار اندر رزق کیوں نہیں؟ ان دی وجہ وے رب دی زمین تے اللہ دے دتے ہوئے ہتھاں نال کمائیاں کرن والے آ، رب دے دکے ہوئے دماغ نال سوچ کے اپنا بینک بیلنس تے اپنا بزنس وسیع کرنے والے، اور جس رب نے دماغ دیتا ہے اور رب دی تو بندگی نہیں کردا، اللہ فرماندے نے میں معیشت ہی تنگ کر دیاں گا، میں مال اندر برکتاں ہی اٹھا دیاں گا۔ اللہ فرماندے نے کو ہور پھر میں سزا دیاں گا، قیامت دا دن ہوئے گا سارے جدو اللہ دیاں زیارتاں کرن گے، سارے مومنین دیاں زیارتاں کرن گے، اے جڑا بے نمازی ہے رب بے نمازی نو میدان محشر والے دن انیا کر کے اٹھا دے گا، رب نو اندھا کر دے گا۔ اے جڑے بے نمازی نے اے بڑے روندے ہوئے کرلاندے ہوئے حسرت دے نال کہن گے عرش والے آ دنیا اندر تے ساڈیاں نگاہاں سی، میں تے او بندہ سا جڑا میل تو بندہ پہچان لیندا سا، میں تے او بندہ سا جندیاں نظراں بڑیاں تیز سی، اللہ اج میں انیا کیوں اٹھایا گیا ہاں، اللہ اج میں بصارت تو محروم کیوں ہو گیا ہاں۔ نوجوانہ جلسے کروانے بڑے آسان ہے، عملاً میدان اندر ہونا بڑا اوکھا جے، ایک کہے گا اللہ نظراں تے رکھن والا سا، بصارتاں تے رکھن والا سا، اللہ اج میں اندھا کیوں ہو گیا ہاں، اج میں انیا کر کے کیوں اٹھا دیا گیا ہاں۔ رب فرمان گے اور سالمہ دنیا اندر میری بندگی نہیں سے کردا، دنیا اندر اللہ دے گھر اندر آ کے عبادتاں نہیں سے کردا، اور انہیں اپنیاں نظراں بھی چکائیاں ہون گیاں، اے بندہ اندھا ہو جائے گا، اے بندہ ذلیل و خوار ہو جائے گا۔ نہیں سمجھے آ میں سونے نبی دی بات سنا دیاں، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح البخاری دے اندر ویتے آقا فرماندے نے والذی تفوتو صلاۃ العصر فکأنما وطر اہلہ ومالہ۔ اور دنیا دے لوگو اور میرا کلمہ پڑھنے والو، نبی دے نال محبت دے دعوے کرنے والو، عشق دے دعوے کرنے والو، میرے تو وڈا تے کوئی عاشق رسول جمعہ ہی نہیں، میرے تو وڈا تے کوئی محب بھی نہیں، اور میرے بھی
ਵੀਰਾ ਗੱਲਾਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤਾਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ, ਅਮਲਨ ਮੈਦਾਨ ਅੰਦਰ ਆना ਪੈਂਦਾ ਹੈ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ओ बंदा, ऐसा बंदा जिन्ने जान बूझ के नमाज़े असर नू कदा कर दिता है, नमाज़े असर छड़ दिती है। एक नमाज दी गल हो रही है, जिन्ने नमाज़े असर नू छोड़ दिता है फका अन्नमा वुतिरा अहलुहु व मालुहु, मेरे आका फरमांदे ने जेड़ा असर दी नमाज छड़ दिंदा है उनदा माल भी तबाह हो गया है, उनदे अहलो अयाल भी तबाह हो गए ने। और चलिया ये हदीसा किन्ना वास्ते आईया ने, ये कुरान किन्ना वास्ते आया है, कुरान हदीस मेरी तेरी खैर खाई वास्ते आया है। ये कुरान भी आखिरी है, अल्लाह दी आसमानी किताब भी आखिरी है, सोना पैगंबर भी आखिरी है, ये उम्मत भी आखिरी है। जे मैं ते तू कुरान हदीस तो इबरत हासिल नहीं करनी और चलिया तीजी कौम ते कोई नहीं आउनी। आका फरमांदे ने जिन्ने एक नमाज असर दी छड़ दी है, एक नमाज छड़ दी, उनका माल भी तबाह हो गया है, उनके अहलो अयाल भी तबाह हो गए ने। हुण लाहौरिया मैं तेरे कोलों सवाल करना चाहना, जेड़ा एक नमाज जान बूझ के छड़दा है उनका माल भी गया, उनके अहलो अयाल भी गए, ते जेड़ा बदनसीब पंजे ही नहीं पढ़दा उनका की हाल है? जेड़ा पंजे ही नहीं पढ़दा, एक ना पढ़ने वाले दा माल भी गया, अहलो अयाल भी तबाह हो गया, ते जेड़ा पंजे ही नहीं पढ़दा उनका की हाल है? उनका की बनेगा? और मेरे वीरा गौर कर ले, रब दा कुरान है, फरमाया अकीमुस